پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجیاں سن کشمیری عوام کو خوفزدہ کرنے دے واسطے پورے مقبوضہ جموں کشمیر وچ کریک ڈاؤن چھاپیاں اور گرفتاریاں وچ بے پناہ آبادہ کیتا ہے۔ بھارتی فوجیاں سن آبی گزر سری نگر وچ کل جماعتی حریت کانفرنس تے رہنما فردوس احمد شاہ دے گھر دے اوتے چھاپا مار کے انہاں کو گرفتار کر کے دایا ہے۔ گرفتاری دے فوراً بعد انہاں کو سینٹرل جیل سری نگر پہنچا دیتا گیا ہے، جبکہ بارامولہ دے نوپورہ سوپر علاقے وچ کریک ڈاؤن اور چھاپے دے وچکار بھارتی شفاق فوجیاں سن 2 نوجوانوں کو شہید بھی کر کے دایا ہے۔ ادھر حال ہی وچ بھارتی فائرنگ وچ فاروق احمد ڈار نامی نوجوان زخمی بھی ہویا سا۔ بھارتی شفاقاں سن ادھر بڑے پیمانے دے اوتے محاصرے اور تلاشی دی کاروائیاں وچ گھراں دے اندر بھن توڑ بسکینہ دے اوتے تشدد تھیں علاوہ قیمتی سامان بھی لٹ کے دا ہے۔ بھارتی فوجیاں سن اس تے پہلا رجوری اور بانڈی پورہ اضلاع وچ تازہ کاروائیاں وچ 100 دے زیادہ لوکاں دی گرفتاری عمل وچ آنی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ کریک ڈاؤن محاصرے تلاشی دی کاروائیاں اور چھاپیاں دے وچکار معصوم کشمیریاں کو تشدد اور پریشان کیتا جا رہا ہے۔ دنیا دے سب دے زیادہ فوجی تعیناتی والے مقبوضہ جموں کشمیر وچ کریک ڈاؤن اور چھاپے ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ حریت رہنماواں، انسانی حقوق تے کارکناں اور ادھر تک کہ عام کشمیریوں کو بھی جھوٹے مقدمات وچ پھنسایا جاندا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ جاری چھاپے، کریک ڈاؤن اور دوئی ظالمانہ کاروائیاں آزادی دی آواز کو چپ کرانے دی انتقامی پالیسی دے علاوہ اور کچھ بھی نہیں ہیں۔ کشمیری عوام دے خلاف مودی حکومت تے وحشیانہ اقدامات مقبوضہ جموں کشمیر وچ پہلے تھیں زیادہ خراب صورتحال کو مزید اور زیادہ بگاڑنے دی وجہ بن رہے ہیں۔ کریک ڈاؤن چھاپے اور گرفتاریاں کشمیریوں کو محکوم بنانے دے واسطے مودی حکومت کی مایوسی کو ظاہر کر دی ہیں۔ کشمیری عوام تمام تر مشکلات اور مصیبتاں کے باوجود جدوجہد آزادی کو اگے بڑھانے دے واسطے پرعزم ہیں۔ کشمیری عوام کو بھارتی جارحیت تے بچانے دے واسطے عالمی برادری کو خواب غفلت تے جاگنا ہو سی۔